میں دعوت کلام دوں گا جناب محبوب ثروت کو۔ پنجابی زبان کے نمائندہ شعراء میں شمار ہوتے ہیں۔ آپ کی دو کتابیں عمروں لمی رات اور ہواواں زہر پیالے پیتے، یہ دو منظر عام پہ آ چکی ہیں۔ میں ان سے گزارش کرتا ہوں کہ اپنا کلام۔ تک لینا واں جد وی شیشہ اندر دا۔ تک لینا واں جد وی شیشہ اندر دا، لبھ جاندا اے ہور اک رستہ اندر دا۔ تک لینا واں جد وی شیشہ اندر دا، لبھ جاندا اے ہور اک رستہ اندر دا۔ میں دس مکے جا کے آخر کی لینا، میتھوں ویکھ نہ ہویا کعبہ اندر دا۔ میں دس مکے جا کے آخر کی لینا، میتھوں ویکھ نہ ہویا کعبہ اندر دا۔ اوہدی جیبھ ہلاون دا کی فائدہ اے، جنوں ہویا ہووے سکتہ اندر دا۔ اوہدی جیبھ ہلاون دا کی فائدہ اے، جنوں ہویا ہووے سکتہ اندر دا۔ اور شہر تیرے دا واٹاں تے مک جاندا اے، شہر تیرے دا واٹاں تے مک جاندا اے، پر نہیں مکدا قسمیں پینڈا اندر دا۔ شہر تیرے دا واٹاں تے، بہت شکریہ، شہر تیرے دا واٹاں تے مک جاندا اے، پر نہیں مکدا قسمیں پینڈا اندر دا۔ اور بیٹھک دے وچ یاراں کھلی پائی اے، بیٹھک دے وچ یاراں کھلی پائی اے، رسیا ہویا کوئی پروہنا اندر دا۔ بیٹھک دے وچ یاراں کھلی پائی اے، رسیا ہویا کوئی پروہنا اندر دا۔ گھر وچ پئیاں سب کتاباں پڑھ لئیاں، گھر وچ پئیاں سب کتاباں پڑھ لئیاں، سرمد ہن کوئی تھل چا ورقہ اندر دا۔ تک لینا واں جد وی شیشہ اندر دا، لبھ جاندا اے ہور اک رستہ اندر دا۔